نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن دیاں برکتاں ماں باپ دی عزت و احترام دا پتہ لگیا ماما منڈیاں چنلام دیاں جن بڑے ماں باپ نو ستایا جاندہ سی دنیا تے ظلم و ستم دا سی اے چند دن پہلے مولانا صاحب اسی کٹھے پروگرام دے اندر دانا باد دے علاقے دے اندر سی راج صلاح الدین ایڈوکیٹ وکیل ہے انہاں دے گھر دے اندر موجود سی مینوں نہ دسی ہے کہ ساڈے علاقے دے اندر انہاں بھی آگاہ کیتا سی لوگاں نے اس دن کہ مولانا صاحب نو کہنا کچھ گلاں بیٹیاں دی عظمت دے متعلق بیان کرن اگر کسی گھر دے اندر بچی پیدا ہو جائے تے لوگ گھر جا کے کہندے اے اللہ دا حکم ہے اے حالت بن گئی ہے معاشرے دے اندر اے حال ہے ملک پاکستان دے اندر چند سالہ دے اندر سینکڑوں واقعات ریکارڈ دے اندر آئے معصوم بچیاں نو میں پڑھیا جلدیاں نہراں چھٹیاں گلے بات کٹ دے پے معصوم بچیاں دا قتل عام ہوندا پیا جڑے کام زمانہ جاہلیت دے اندر پہلیاں قوماں اور زمانہ جاہلیت دے اندر ہوندے رہے وہ کام یہ امت پئی کر دیے میلاد دی برکت پہلی کی سی جس وقت ابو لہب دی لانڈی حضرت سویبہ نے آگے کیا کہ تینوں مبارک ہوئے اللہ نے تینوں بھتیجا عطا کیتا کہندا جا تینوں آزادی ہے محبوب دنیا دے اندر آئے سب تو پہلے جس نو رحمت مصطفیٰ دا فیض ملی ہے وہ ایک عورت ہے جنہوں اللہ نے غلامی تو آزاد کر دیتا ہے حضور دے آن دا فیض ہے آج عورت مارچ دے اندر کہن سانو اسلام نے حق نہیں دیتا اسلام حق دیتا ہے رسول خدا نے فرمایا دھیاں رحمت بن کے آنیاں زحمت نہیں اللہ دے محبوب دا کوئی پتر بھی جوانی دے عالم تک نہ پہنچیا سننے بلاغت تو پہلے پتران دا وصال ہویا 4 دھیاں جوان ہوئیاں 4 بیٹیاں کس دیاں امام الانبیاء دھیاں نو عیب نہ سمجھیا کر معاشرے دے اندر جڑے بندے سمجھ دے اسی انہاں نو پیغام دینے ہوں میلاد دیاں محفلاں دے اندر کہ بیٹیاں نو عیب نہ سمجھو اگر دھیاں عیب ہوندیاں اللہ اپنے حبیب نو نہ دیندا 4 دھیاں کس نبی دیاں بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر امام الانبیاء سید الانبیاء اشارہ کرن چند توڑ کے 2 ٹکڑے کر دین ڈبا سورج سردے مقام تے لین پتھر پانی تے ترا دین درخت سلامیاں پیش کرن درخت چل پین پہاڑ درود پڑھن اس محبوب دیاں 4 دھیاں کرن 4 بیٹیاں تے اللہ دی رضا نو منیاں 4 دھیاں جوان ہوئیاں انہاں دے نکاح فرمائے پیار کیتا شفقت کیتی بدر دے میدان جو پلٹے حضور مدینے دے اندر سرکار دی پیاری بیٹی سیدہ رقیہ دا وصال ہو چکیا سی سرکار نو خبراں پہنچ چکیاں سن کہ میری بیٹی دا وصال ہو گئی ہے حضور گھر نہیں گئے میں پڑھیا کتاباں دے اندر سیدھے جنت البقیع دے اندر آئے میرا نبی اپنی بیٹی دی مزار تے آ گئے مازا گڑیاں اکھاں دے اندر آنسواں دی جھڑی لگ گئی ہے میرے نبی نے تا دھیاں نال اتنا پیار کیتا ہے دھیاں دیاں قبراں تے جا کے حضور ہوئے اتنا پیار کیتا ہے اتنی محبت فرمائی ہے دھیاں دیاں قبراں تے روئے حضرت ام کلثوم دا متھا چمنا فرمانا تھیے میں تیرا نکاح عثمان دے نال کیتا ہے عثمان دی شکل اللہ دے خلیل پیغمبر دے نال مل گئی حضرت سیدہ زینب نو سینے دے نال لا لینا فرمانا تھیے تینوں مکے دیاں مشرقاں میری وجہ تو ستائے حضرت سیدہ زہرا بطول رسول خدا دی سب تو چھوٹی بیٹی ہے جنہ دا بہنا حضور جیسا چلنا نبی پاک جیسا اٹھنا تے بولنا حضور جیسا جدوں سیدہ زہرا پاک نے آنا سینے دے نال لا لینا متھا چمنا حضور نے اپنی جگہ تے بٹھانا اتنا دھیاں نال پیار کیتا ہے فرمایا لوگو جڑا تو بیٹیاں نو پالدا ہے جوان کردا ہے انہاں دا نکاح کروانا ہے انج انہاں جوڑ کے فرمایا جنت دے اندر انج میرے نال ہوئے گا افسوس کی بات ہے
اج معاشرے دے اندر بیٹیاں نو کمر دا بوجھ کیا جائے، اج دھیاں نو پرایا مال کیا جائے، اج بیٹیاں نو یہ کیا جائے انہاں دا گھر کوئی نہیں آندا، انج دیاں گلاں دے پیچھے نہ جانا، دھیاں نال پیار کرنا، اگر نسل نہیں چلے گی، کام چنگے ہونے چاہیے، نہ اللہ نہیں مکن دیندا۔ دادا صاحب دا کوئی پتر نہیں، کوئی دھی نہیں، 1000 سال گزر گئے نہ باقی ہے یا نہیں، عیسیٰ علیہ السلام دا کوئی پتر نہیں، کوئی بیٹی نہیں، اللہ دا محبوب نبی ہے، مقبول پیغمبر ہے، ابراہیم علیہ السلام دے پتر ہی پتر، دھیاں کوئی نہیں، حضرت شعیب علیہ السلام دیاں دھیاں ہی دھیاں، پتر کوئی نہیں، یہ اللہ دا نظام ہے، یہ اللہ دا قانون ہے۔ لوط علیہ السلام دیاں بیٹیاں ہی بیٹیاں، پتر کوئی نہیں، شعیب علیہ السلام دیاں 2 بیٹیاں سن تے بکریاں چران جایا کر دیاں سن، آپ انہاں لئی گھر بیٹھ کے دعا منگیا کر دے سن، کلا باپ شعیب دے پت کوئی نہ، کلا باپ شعیب دے پت کوئی نہ، پیاں بیٹیاں بکریاں 4 دیاں، بلا شعیب دا کیڑا نہیں دل کردا، چکھے لذتاں اس بہار دیاں، یعنی پترانی بہار، پر انہوں کون پوچھے تمہیں کی کرنا ہے، اتنا مرضیاں رب رحمان دیاں، یہ اللہ دی مرضی ہے، چاہے پتر دے چاہے دنیا دے، یہ دی مرضی، یہ دی رضا ہے۔ اسی دعا دے قائل ہاں، اسی دعوے دے قائل نہیں۔ آج جڑے تویز دے اندر میں شرطیہ طور تے کہنا، کی شرط ہے، کیا دلیل ہے؟ اللہ دی حکمت ہے، اللہ دا نظام ہے، چاہے پتر تھے چاہے دنیا دے۔ سب تو بڑی کرامت بزرگ کہتے ہیں یہ ہے اللہ دی رضا تے راضی رہنا، اللہ دی رضا نو مننا۔ حضرت جنید بغدادی کے متعلق قول ہے کہ میں کرامت نو بہتر نہیں سمجھتا کیونکہ رضا دے خلاف ہوندی بھی، ایک کام جویں ہوندا پہ انہوں تبدیل کر دینا، یہ کرامت ہے، ایک چیز نو تبدیل کر دینا۔ آپ دی سوچ سی فرمایا سی اللہ دی رضا تے راضی، خود دی رضا تے راضی رہنا۔ حضرت بہلول کو کسی نے پوچھا نا بھی سناؤ اج کل حالات کنج دے، فرمایا ساڈی مرضی نہ دن چڑھ جاتا ہے، ساڈی مرضی نہ رات پہ جاتی ہے، تے بڑا سونا ٹائم لگتا پیا۔ وہ بندہ کو ہولے دماغ دا سی، مرزا جیل میں جڑا شیطان راتی پڑیا گیا دجال کاٹ دیتا ہے۔ رمضان وچ بھی شیطان بننے جاندے نے تے اللہ نے اس واری میلاد چڑھدیاں نال ہی شیطان بن دیتا ہے۔ پوچھا بندے نے کہ کنج دے دن لنگ دے، فرمایا ساڈی مرضی نہ رات تے ساڈی مرضی نہ دن، لگا لا حول ولا قوت الا باللہ۔ یہ کہڑے جملے صوفی آدمی اندر ویچ سمجھنا، یہ کی کیا ہے کہ میں تہاڈی مرضی نہ رات تے دن ہوندا ہے؟ فرمایا ساڈی اپنی تے ہے ہی نہیں، اسی اپنی مرضی نو اللہ دی رضا دے وچ فنا کیتا ہے۔ رات پیندی ہے تے اودی مرضی نو مننے آ، دن چڑھدا ہے تے اودی مرضی نو مننے آ، ساڈی تے ہے ہی کوئی نہیں ہے۔ جدوں اودی رضا نو من لیا ساڈی اپنی تے ہے ہی نہیں، پھر ہن جیڑی اودی رضا ہے اسی نو اپنی سمجھنے آ، جیڑی مالک دی رضا، اللہ دی رضا تے راضی رہنا چاہیے۔ ساڈے معاشرے دی حالت جیڑی ہے جو ہے اللہ تو پناہ مانی چاہیے۔ 2 دن دا واقعہ نہیں، 30 روپے دے پیچھے 2 بھائیاں دا قتل ہو گیا، 30 روپے دے پیچھے۔ لاہور تو 2 بھائی چلے کوٹ راتا کشن دے علاقے چ اپنے گھر وال نوں جا رہے ہیں، دودھ دا کام کرتے ہیں۔ انہاں کہا 5000 دا نوٹ ہے ساڈے کول تے تو انج کر 130 روپے دے کیلے بنے نے 100 دے وچ رہن دے 30 دے کٹ لے، 5000 دا نوٹ ضرور توڑانا۔ اتنی گل تو بحث ہو گئی، ایک بھرا موقع تے دم توڑ گیا، دوسرا ہسپتال 12 گھنٹے بعد یا کچھ گھنٹے کے بعد دوسرا بھی دم توڑ گیا۔ بنیاد کی ہے 30 روپے،
رات میں پڑھ رہا سی گجرات کے علاقے کرکٹ کھیل دے واری نہ ملن دی وجہ تو یا کسی اوور دی وجہ تو نوجوان لڑے قتل ہو گئے. یہ برداشت نہیں ہے، بندے برداشت نہیں رہی. حضور دی تعلیمات تو دور نے. تھیاں نو عیب سمجھا جاتا ہے، بڈھے ماں باپ کو ستایا جاتا ہے، ماریا جاتا ہے. ہو سکتا ہے اللہ تینوں رزق تیری اولاد دی وجہ تو دیتا ہوئے، ماں باپ دی وجہ تو دیتا ہوئے. سرکار کا فرمان ہے میں جڑے قریب ہوندے نے اللہ رزق انہاں دی وجہ تو دیتا ہے. حضور کا ایک فرمان بھی ہے. میں پڑھیا حضرت ذوالنون مصری کے متعلق کہ 12 سال تک آپ کو غیب چو رزق ملتا ہے. 12 سال تک. داتا صاحب تو پہلے دا بزرگ ہے، 1000 سال تو پہلے بزرگ. کتنے سال تک غیب چو رزق ملیا؟ دیر چ خیال آیا کہ ذوالنون یہ تیری عبادت دی وجہ ہے کہ تو اللہ اللہ بڑی کرتا ہے، ریاضت بڑی گئی، عبادت بڑی گئی. ہو سکتا ہے تینوں اللہ رزق اس وجہ سے زندہ ہوئے. کہتے ہیں پردہ اس دن کھلیا، راز اس دن کھلیا. میری 12-13 سال کی بیٹی سی وہ وصال کر گئی، فوت ہو گئی. جدوں بیٹی کو دفن کر کے میں آ گیا پھر رزق دوبارہ نہیں آیا. جڑا غیب چ آندا سی میں اپنی زمین میں جوڑ کے گیا. تو عبادت دی سمجھدا سی یہ بیٹی دی برکت نال اللہ تینوں رزق پیا دے. اے نے اکابر بزرگ. آج جو کفیت ہے بڑے ماں باپ کرے چلے، پیران قوم نظرانے دندی ہے. پیر صاحب آ جان گڈی کے تھلے بھی کلیم تے پھلاں دی برسات. اسی کدھر روک دے ہیں کرو یہ کام. اسی خود قائل ہاں ایک بندے کا استقبال ہونا چاہیے. لیکن جڑا گھر مرشد بیٹھا ہے کدی وہ ہاتھوں دے بھی بوسے لا لیا کر، کدی باپ دے ہاتھ بھی چوم لیا کر، کدی ماں دی خدمت بھی نظرانہ دے کے دیکھ لیا کر. اللہ دی عزت دی قسم ہے پیر دی دعا اتھے نہیں جا سکتی جتھے ماں باپ دی دعا جاتی ہے. تفسیر نور الامین ہے جو میں خود پڑھیا ہے. مولانا سید احمد رضا صاحب رحمۃ اللہ علیہ اللہ آپ دی مزاد ترامتوں کا نزول فرمائے تشریف لے کے آئے. آپ نے کڑو اسے موقع تے میں تفسیر لئی خود تشریف لے کے ایسے پروگرام میں گھر بھی آئے. وہ آخری ملاقات اس کے بعد آپ دا 2-3 مہینے بعد وصال ہو گئے. وہ دے وچ آپ نقل کرتے ہیں کہتے ہیں 70 ولیاں دی دعا ایک پاسے، ماں دی دعا 17 ولیاں نالوں زیادہ درجہ ہے. 70 ولیاں دی دعا ایک پاسے. ہو سکتا ہے جنہوں اسی ولی سمجھیو ولی نہ ہوئے. وہ جڑے ولیاں دا کتاب دے وچ لکھیا ہے وہ اللہ دے مقبول ولیاں دی گل ہے، منظور ولیاں دی بات ہے. 70 ایک پاسے، ماں دی دعا زیادہ درجہ رکھتی. آج ماں باپ کو گاڑاں کٹیاں جان، ادھر بھی نظرانے دے، ادھر بھی تحفے پیش کر، ہاتھ چوم، قدم دبا، قدماں دے بوسے لے. اسلامی مہینے دا چاند چڑھنا خواجہ نظام الدین اولیاء علامہ حافظ سید بابا فرید دا منظور نظر آپ اپنی داڑھی ماں دے قدماں نال لا دیا کرتے سی. اسلامی مہینے دا چاند چڑھنا دین اسلام تا حقوق العباد سکھاندا ہے، یہ برداشت سکھاندا ہے. مولا علی دے متعلق نہیں پڑھیا کتاب ہے کہ آپ جنگ لڑ رہے سی، بندے نے آپ کی طرف تھوک دیتا، آپ سائڈ کے ہو کے کھڑے ہو گئے. انہیں کہا جی چاہیے تے سی ہن میرے ٹوٹے ٹوٹے کر دیندے. فرمایا تیری میری ذاتیات دی جنگ نہیں سی، اسلام دی جنگ سی. جدوں تو میرے ال تھکیا ہن مینوں ذاتی غصہ آ گیا سی، ذاتی طور تے میں تیرے نال لڑنا نہیں سی چاہتا، اس لیے میں سائڈ تے ہو کے کھڑا ہو گیا. کہتا ہے ایڈا سونا دین ہے تے میں کیوں دوراں کلمہ پڑھا کے دین دے وچ داخل کر لیا. والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. جڑے غصے نو پی جاندے نے اللہ نو بڑا ہی چنگے لگدے. غصہ جدوں بندے نو آ جائے نا اودوں عقل دے سارے بوئے کھول لینے چاہیے نے. دنائی اور حکمت پوری اس وقت توجہ رکھنی چاہیے. شیطان دا ہتھیار ہے. وضو کرنا چاہیے، ایویں حکم نہیں ہے کہ غصہ آ جائے وضو کرو، بیٹھے ہوتے لمے پہ جاؤ، کھلوتے ہوتے بہ جاؤ، جگہ تبدیل کرو، تھوڑا جا سائڈ تے ہو جاؤ. یہ غصہ چیز ہی نہیں. اس لیے برداشت حضور دی تعلیمات تو سانو ملاد والے محبوب دا ملاد بنائیے. تے جے گاڑاں کڈنیاں ہی نہ چھڈیے تے اسی حضور دے آن دا مقصد سمجھیا. وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. یہ نماز ہی نہ پڑھیے تے اسی حضور دے آن دا مقصد نہیں سمجھے.
جائز طریقے نال جڑیاں شریعت اجازت دیندی اس انداز نال حضور دی آمد دی چاہ کرنی چاہیے۔ اے شرلیاں پٹاخے چلاندے نے بندے، انار چلاندے نے، انہاں چیزاں تو بچنا چاہیے۔ لائٹنگ کرو، میلاد والے چنڈے لاؤ حضور دی آمد والے، گلیاں بازاراں پہاڑیاں بنا کے کئی گانے لا دے انج دے کام بھی کرتے ہیں، انہاں تو بھی بچنا چاہیے پہاڑیاں تو۔ ایسے مواقعہ کے اوپر درود شریف پڑھتے 12 ربیع الاول والے دن اچھا لباس پہن کے درود پڑھتے پڑھتے جلوس ادب نال شامل ہو، علامہ صاحب کی قیادت بزرگاں دے نال درود پاک پڑھتے پڑھتے حضور دی آمد کا چاہ کرو۔ یہ حضور دے آمد دا مہینہ اللہ کریم دے